Alhamdulillah wa kafa wassalatu wassalamu ala man la nabiyya ba'da. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Man kana yuridul izzata falillahil izzatu jami'an. दुनियादार ने दुनिया तो रजदा पावे ओनो हमाला दी चोटी मिल जाए रीज किसे नो उचियां कोठियां दी कोई कहंदा मैनू कक्कां दी कुल्ली मिल जाए कोई शोबदा बाजे आखदाए मैनू मूसा कलीम दी सोटी मिल जाए और रब्बानी होंदे जिया खुश नसीब केड़ा ओ चूनिया वाले होंदे जिया खुश नसीब केड़ा जिन्हों अज कल इस जमाने ते इज्जत मिल जाए। हर किस्म दी हम्दो सलाम अल्लाह मालिकुल अल्लाम जुल जलाले वल इकराम दी जात वास्ते दुरूद सलाम आमिना दलाल पैकर हुस्न जमाल मेरी मुराद हजरत मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी जात वास्ते। मेरा टाइम सिर्फ 10 मिनट है। मैं इंशाअल्लाह पूरे टाइम ते अपनी गुफ्तगू मुकम्मल करांगा। मेरे तो बाद हज़रत मौलाना उस्मान फैसल इलाहाबादी साहब, उस तो बाद हज़रत मौलाना कारी अब्दुल रऊफ रब्बानी साहब इंशाअल्लाह खिताब फरमाएंगे। मैं अपने मौजू की तरफ आना, अपनी बात को अगे चलाना। आओ ज़रा जिहड़ी मैं शुरू के अंदर आयत मुबारक तिलावत की है दुआ फरमाओ अल्लाह ताला मैं गुनहगार नूं सही किताब व सुन्नत के मुताबिक हक सच बयान करन दी तौफीक अता फरमाए। एक बारी अपनी बिदारी का सबूत उच्ची आवाज ना आखो सुबहान अल्लाह, दो आवाज ना आखो सुबहान अल्लाह। आवाज आउंदी है मौला फरमांदे ने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मन कान युरीदुल इज्जता फलिल्लाहिल इज्जतु जमीअन। अल्लाह रब्बुल आलमीन ऐलान फरमा रहे ने तुहाडे विचों जेड़ा भी इज्जत दा मुतलाशी है, इज्जत चाहंदा, मुकाम चाहंदा, मर्तबा चाहंदा वे, ओ सुन लवे कि सारी दी सारी इज्जतां दा मालिक अर्श वाला मालिक रहमान है। इज्जत मेरे अल्लाह दे दर तो मिलेगी। हजरात गौर करे अजे बंदे नूं 3 चीज़ां नाल बड़ा प्यार हुंदा वे। पहले नंबर ते बंदे नूं अपनी औलाद नाल बड़ी मोहब्बत हुंदी है। दूसरे नंबर ते इंसान नूं अपने माल नाल बड़ा प्यार हुंदा वे। तीसरे नंबर ते बंदे नूं अपने इज्जत नाल बड़ी मोहब्बत हुंदी है। इंसान अपनी इज्जत बचाने दी खातर अपने माल ते जान दी कुर्बानी भी दे देंदा है। ये सारियां इज्जतां दा मालिक एक बारी उच्ची आवाज ना बोलो कौन है?
ساریاں عزتاں اللہ دے در تو ملن گیا. اے قرآن دا فیصلہ ہے. اللہ فرماندے نے وَتُعِزُّ مَن تشاء وَتُذِلُّ مَن تشاء. اللہ فرماندے نے میں رب اگر عرش معلا تے بہ کے اگر کسے نو عزت دین دا فیصلہ کر لواں ساری کائنات مل کے بھی اس بندے نو ذلیل نہیں کر سکدی. میں رب اگر عرش معلا تے بہ کے اگر کسا نو ذلیل کرن دا ارادہ کر لواں ساری کائنات مل کے بھی اس بندے نو عزت نہیں دے سکدی. اے میرے رب دے نظام نے آ سنیا جے مستدرک حاکم دی حدیث میں سنانا چاہنا. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نال حضرت ابو عبیدہ بھی نے ایک دفعہ حضرت عمر دریائی علاقہ کراس کرن لگے نے دریائی علاقہ گزر لگے نے سواری تے سوار نے تھلے اترے نے اپنے موزے پکڑ لینے تے اونٹنی دیا لگاما پکڑ تے چلنا شروع کر دیتا وے. حضرت ابو عبیدہ بیان کرتے نے اے امیر المومنین تسی اس قدر امت مسلمان دے قائد تے لیڈر جے مگر ایک ہی کر رہے جے اپنے موزے آپ ہی پکڑ لے جے اپنے موزے آپ ہی پکڑ لے جے چلنا شروع کر دیتا ہے. حضرت عمر نے جڑا جواب دیتا وے سونے دے پانی دے لکھن دے قابل ہے. حضرت عمر فرماندے نے اے ابو عبیدہ اِنَّا كُنَّا أَذَلَّ قَوْمٍ فَأَذَّنَ اللَّهُ بِالْإِسْلَامِ. حضرت عمر فرماندے نے اے ابو عبیدہ اسی سب تو گھٹیا لوگ سا سانو کوئی جاندہ کوئی نہیں سے. اللہ دی قسم جدو دے دائرہ اسلام دے اندر داخل ہویا آج میرے رب نے عزتاں عطا کر دیتیاں نے آج میرے رب نے مقام عطا کر دیتا وے عزتاں نال نواز دیتا ہے. بولو عزتاں دا مالک کون ہے؟ اللہ عزتاں دین والا وے عزتاں دے اختیار میرے اللہ کول نے. حضرات غور کریا جے توجہ فرمایا جے اے جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن پڑھن والے دے بارے فرمایا غزوہ احد دے اندر میرے پیغمبر دے 70 صحابہ شہید ہوئے نے. آپ علیہ السلام ایک ایک دو شہیدانوں قبر دے اندر دفن کر رہنے قبر دے اندر اتار رہنے. نبی پاک فرمان لگے او میرے صحابہ او دسو جڑا سب تو زیادہ قرآن پڑھدا سی اونا والی اشارہ کر دے. میرے صحابہ جس بندے والی اشارہ کر دے میرے پیغمبروں نو پہلے قبر دے اندر داخل کر دے پہلے قبر دے اندر اتار دے. قرآن پڑھنا لیا نو عزتاں مل دیاں نے مقام ملدا ہے دین دے نال اٹیچ ہونا لیا نو عزتاں مل دیاں نے. پہلا عمل میں دسنا چاہنا جس دے کرن دے نال میرا رب عزتاں دیندا وے. نبی پاک علیہ السلام نے فرمایا ہے صحیح مسلم دی حدیث پاک فرمایا ما زاد اللہ بعبد بعفو الا عزن. نبی پاک نے فرمایا جڑا بندہ معاف کر دیندا ہے میرا اللہ اس بندے دی عزت دے اندر اضافہ کر دیندے نے. جڑا بندہ معاف کر دیندا ہے میرا اللہ اس بندے دی عزت دے اندر اضافہ کر دیندے نے. صحابہ نے پوچھیا اللہ دے رسول جی ایک مرتبہ غلطی کرن دو مرتبہ غلطی کرن آخر کنی مرتبہ سی معاف کریے. میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اگر 70 مرتبہ بھی تواڈے کوئی غلطی کر دے تے تسی انہوں معاف کر دے. وہ
حضرات غور کرے آجے توجہ فرمایا جے کسے تے پھونکن دے نال عزت اندر جناب کمی نہیں آ سکتی پچھلے دنہ میرے شیخ حافظ الحدیث قاری اکبر اسد صاحب دے بارے کئیاں نے بکواس کیتی ہے کہ انہاں نو حدیثاں یاد کوئی نہیں انہاں نو بخاری یاد کوئی نہیں انہاں نو مشکات یاد کوئی نہیں میں کہنا چاہنا اگر کوئی سوال کرے میرا شیخ انہاں نو جواب دے گا حدیث دی سند پڑھے میرا شیخ پوری سند دے نال انہاں نو حدیث سناوے گا آتنو میں دسنا چاہنا کسے دے حسد کرن دے نال فرق نہیں آ سکدا کسے دے بکن دے نال عزت اندر کمی نہیں آ سکدی کسے دے بکواس کرن دے نال عزت اندر کمی نہیں آ سکدی میرے شیخ نو آج اللہ نے عزتاں نال نوازے آوے ایک قرآن دی وجہ تو حدیث دی وجہ تو دین اسلام دی وجہ تو آج میرے شیخ نو اللہ پاک نے عزتاں نال نوازے ہے آج رات غور کرے آجے میں گنہگار آج ختم نبوت کانفرنس دے اندر اے تقریر کر رہے آوا اے عزت میں نو دیتی ہے تے میرے سونے اللہ نے دیتی ہے سارے مل کے بولو عزت ذلت اختیار کندے کولے قرآن دا فیصلہ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ او بندیا دن اللہ پھیر پھیر کے لوگاں دے درمیان لے آندہ ہے اپنی اوقات نہ بھولیا کر پچھلے دن یاد کیتے کر حضرت عمر نے تو انہوں حدیث نہیں سنائی اِنَّا كُنَّا أَذَلَّ قَوْمٍ فَأَذَّنَ اللَّهُ بِالْإِسْلَامِ فرمایا جدو دے دائرہ اسلام دے اندر داخل ہویا پہلے ساڑی اوقات کی سی سانو کو جاندہ نہیں سی جدو دے دائرہ اسلام اندر داخل ہویا اللہ تعالیٰ نے سانو عزتاں نال نوازیا دین اسلام دی وجہ تو عزت عطا کیتی ہے دعا فرماؤ اللہ تعالیٰ سانو سارے عزت عطا فرمائے بے عزت ذلت اختیار اس مالک کول نے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ عزت بھی اللہ دیندہ ہے ذلیل بھی اللہ کردہ ہے جندہ ذلت مقدر بن جائے انہوں کوئی عزت دے سکدا نہیں دے سکدا اس واسطے جو کوئی میں بیان کیتا ہے تسا سنیا اللہ تعالیٰ پہلے مینو پھر تسا حباب نو عمل دی توفیق عطا فرمائے میرا ٹائم 10 منٹ سی میں اپنے 10 منٹ مکمل کر لینے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین